لوکو، اگ بجھا دیو، اگ بجھا دیو۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست پنجابی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے سپرا۔ 20 اگست 1992 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم سپرا۔ اس فلم دا جیہڑا موضوع ہے ایکشن، لڑائی، مار کٹائی، پولیس مقابلہ، غنڈہ گردی، اس اتے اس فلم نوں بنایا گیا وے۔ تے اس فلم دا ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے شاعر سن وارث لدھیانوی اور سعید گیلانی، ایہدی گلوکارہ سن نور جہان۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، سندے ایہو جیہے دماغ باہر جان۔ انجمن، شہر دا ہر بندہ۔ گوری، جے او میری کنڈ پچھے لکیا ہوندا۔ غلام محی الدین، اودوں دا۔ صاعقہ، عابد علی، لیکن کیا اس ملک دا قانون؟ نغمہ، اینوں زندگی بخش دے میرے مالکا۔ الیاس کشمیری، تے ہن غلط نہیں۔ ہمایوں قریشی، تے کمبدیاں کمبدیاں قبر۔ لاڈلا، نادر کول۔ ثمینہ خالد، ایہہ ٹیپ کیوں بند کیتی پینو؟ تنظیم حسن، گھر پرایا ہوندا رجو، ایتھے اینا پیار۔ شفقت چیمہ، اوہدے خلاف کوئی گواہ بول۔ الطاف خان تے ظاہر شاہ۔ تے توں ایہہ مار اک گولی دی۔ ہدایت فیاض ملک، فلم ساز خالد مسعود، ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے تے اس دی کہانی لکھی ہے جعفر عرش نے۔ اس فلم دے اندر جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ ٹائٹل اداکار سلطان راہی نے ادا کیتا ہے اور ایہہ اک روٹین والی پنجابی فلم، تہانوں پتہ جیہڑا اس دور وچ چل رہیاں سن، اس دور دی اک روٹین پنجابی فلم ہے۔ نغمہ نے اس فلم دے اندر سلطان راہی تے غلام محی الدین دی ماں دا کردار ادا کیتا ہے۔ عابد علی انہاں دا پیو ہوندا ہے۔ اور الیاس کشمیری نے اس فلم دے اندر اک ٹھیکیدار دا کردار ادا کیتا ہے، جس دا نام محبت خان ہوندا ہے۔ اور محبت خان کرپشن دا بادشاہ ہوندا ہے اور عمارتاں چ گھپلے کردا ہے اور اک عمارت بناندا ہے جیہڑی تباہ ہو جاندی ہے، اوہدے وچ لکھاں انسان مر جاندے نیں، ہزاراں انسان مر جاندے نیں۔ تے عابد علی بلڈنگ انسپکٹر ہوندا ہے جیہڑا اس کیس دی انکوائری کردا ہے۔ محبت خان نوں جدوں پتہ چلدا ہے کہ ایہہ حادثہ ہو گیا ہے، اوہ ٹینشن نہیں لیندا کیونکہ اوہدی روٹین ہوندی ہے اور اوہ جاندا ہے اور عابد علی نوں خریدنے دی کوشش کردا ہے۔ لیکن تہانوں پتہ ہے کہ ہر فلم دے اندر جیہڑا اس قسم دا بندہ ہوندا ہے، اوہ ایماندار ہوندا ہے۔ عابد علی وکن توں انکار کر دیندا ہے۔ عابد علی تے نغمہ دے دو پتر ہوندے نیں، جیہڑے بچپن وچ انہاں دے کول ہوندے نیں۔ خیر، جدوں محبت خان اپنے کم وچوں ناکام ہو جاندا ہے تے اوہ اک منصوبہ بناندا ہے اور غنڈے بھیج کے عابد علی نوں قتل کروا دیندا ہے۔ اور جدوں عابد علی نوں اوہ قتل کرواندا ہے تے اس وقت اوہ اپنے پتراں دوناں نوں لے کے سکول توں آ رہیا ہوندا ہے۔ اس طرح اوہدے پتراں دے سامنے اوہنوں قتل کر دتا جاندا ہے اور اک حادثہ ہوندا ہے اور جیہڑا اوہدا وڈا پتر ہوندا ہے، اوہدے سر وچ حسب معمول ہر فلم دی طرح تسی دیکھیا کہ چوٹ لگ جاندی ہے، اوہ اپنی یادداشت کھو دیندا ہے اور پانی وچ اوہ بہہ جاندا ہے اور اوہنوں اک بندہ بچا لیندا ہے اور بچا کے اوہنوں اپنے گھر لے جاندا ہے۔ نغمہ جیہڑی اوہدی بیوی ہوندی ہے، اوہ اپنے بچیاں دی جان بچان واسطے اوتھوں چلی جاندی ہے، جس طرح ہر فلم دے اندر تسی ویکھیا ہونا ہے۔ اور وقت گزردا ہے، بچے جوان ہو جاندے نیں اور ادھر جیہڑا سلطان راہی سپرا ہوندا ہے، سپرا بہت وڈا بدمعاش بن جاندا ہے۔ اور اس فلم دی اک خاص گل ہے کہ اس فلم دے اندر غلام محی الدین تے انجمن دا پیئر بنایا گیا ہے اور گوری تے سلطان راہی دا پیئر بنایا گیا ہے۔ حالانکہ بہت ساریاں فلماں چ تسی ویکھیا ہو کہ سلطان راہی تے انجمن دا پیئر بندا ہے۔ جیہڑا سپرا ہوندا ہے، اوہدی یادداشت گم ہو جاندی ہے اور اوہ اک بہت وڈا بدمعاش بن جاندا ہے اور لوکاں دے نال زیادتیاں کردا ہے، ظلم کردا ہے۔ سلطان راہی طوفان ہوندا ہے۔ غلام محی الدین نے اس فلم دے اندر سلطان راہی دے چھوٹے ویر دا کردار ادا کیتا ہے، اوہدا نام نادر ہوندا ہے۔ اور نادر جیہڑا ہوندا ہے، اوہ وی اپنے علاقے دا بدمعاش ہوندا ہے اور بدمعاشاں دے خلاف اوہ لڑدا ہے۔ اس طرح انجمن نے اس فلم دے اندر سکھاں دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ غلام محی الدین دے نال پیار کردی۔ اور رسم معمول تسی ویکھیا ہوئے گا کہ ہیروئن جیہڑی ہوندی ہے، اوہ ہیرو دے پچھے ہی ہوندی ہے۔ اور گوری دے اس فلم دے اندر کوئی خاص کم نہیں، چند اک سین ہن۔ اوہنے طوائف the role ادا کیتا ہے، جس دا نام چندا ہوندا ہے۔ اور رسم معمول اس نے دو چار گانے کیتے نیں اور اس توں بعد فلم توں اوہ غائب رہی ہے۔ تقریباً ساری فلم وچ جیہڑی گوری ہوندی، اوہ غائب ہوندی اور چند اک اوہدے فلم وچ سین ہوندے نیں۔ ہمایوں قریشی نے فلم دے اندر شاکا دا کردار ادا کیتا ہے۔ ظاہر شاہ، الطاف خان اور ہمایوں قریشی جیہڑے ہوندے نیں، اوہ محبت خان ٹھیکیدار دے پتر ہوندے نیں اور اوہ وی غنڈہ گردی کردے نیں، بدمعاشی کردے نیں۔ لاڈلا نے کامیڈی کرنے دی کوشش کیتی ہے، لاڈلا اچھی کامیڈی کیتی ہے۔ اور انجمن دا کوئی خاص کم نہیں ہے، روٹین دا کم ہے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ سلطان راہی جیہڑا ہوندا ہے، اوہنوں ماں دے کولوں نفرت ہوندی ہے، ماں دے الفاظ کولوں نفرت ہوندی ہے۔ جیہڑا سپرا ہوندا ہے، اپنا ماضی اوہ کھو چکا ہوندا ہے اور ماضی دی تلاش وچ ہوندا ہے۔ اور سب توں اچھی گل اس فلم دے اندر اک ثمینہ خالد، جیہڑی پی ٹی وی دا اک ڈرامہ ہوندا سی خواجہ اینڈ سن، اوہدے وچ اوہنے کردار ادا کیتا سی۔ اور جیہڑی گل گل تے جواد جی، جواد جی کہندی ہے، ثمینہ خالد نے اس فلم دے اندر تنظیم حسن دی بھین دا کردار ادا کیتا ہے۔ اور تنظیم حسن جیہڑا ہوندا ہے، حسب معمول اوہ جیہڑا غلام محی الدین دا دوست ہوندا ہے اور ثمینہ خالد اوہدی بھین ہوندی ہے، اپنی بھین دے نال بہت محبت کردا ہے۔ جیہڑا تنظیم حسن ہوندا ہے، اوہدا نام بالا ہوندا ہے اور بالا وی جیہڑا اپنے علاقے دا اک اکھڑ ہوندا ہے اور اپنی بھین دے نال بہت پیار کردا ہے، اپنی بھین نوں رخصت کرنا چاہندا ہے۔ نغمہ ہوندی ہے، اوہدے اک دھی وی ہوندی ہے اور دھی جیہڑی، اس دا کردار اک نویں کڑی نے ادا کیتا ہے۔ اور جیہڑا نادر تے اوہ بالا ہوندے نیں، آپس وچ بہت جگری یار ہوندے نیں، اکثر اک دوجے دی وجہ توں لڑائی کردے نیں اور آخر تے ایہہ ہوندا ہے کہ جیہڑا بالا ہوندا ہے، اوہ قتل ہو جاندا ہے۔ سلطان راہی دی جیہڑی سپرا دی بھین ہوندی ہے، جیہڑی نادر دی بھین یعنی غلام محی الدین دی بھین ہوندی ہے، اوہدا رشتہ تنظیم حسن دے نال کر دتا جاندا ہے۔ اور اس طرح کر کے ایہہ فلم اپنے اختتام دی طرف ودھدی ہے۔ اور سپرا جیہڑا ہوندا ہے، اپنی بھین نوں چکن واسطے آندا ہے اور اوہدی ایہی کوشش ہوندی ہے، اوہ ایہہ سمجھ رہیا ہوندا ہے کہ ایہہ نادر دی بھین ہے، لیکن نغمہ اوہدا رستہ روکدی ہے، اوہنوں سر تے وار کردی ہے۔ اور جدوں اوہدے سر تے وار کردی ہے تے اوہنوں اپنا ماضی یاد آ جاندا ہے، اوہنوں ایہہ پتہ چل جاندا ہے کہ جیہڑی نغمہ وے اوہ اوہدی ماں وے تے جیہڑا نادر ہے غلام محی الدین اوہدا بھرا وے۔ لیکن اوہ اس وقت اس چیز دا اظہار نہیں کردا کیونکہ اوہ بڑے بڑے بھیڑے کم کر چکیا ہوندا ہے۔ اس طرح کر کے اوہ اپنے پیو دے قاتلاں نوں ڈھونڈدا ہے اور ڈھونڈ کے ساریاں نوں قتل کردا ہے اور خود وی قتل ہو جاندا ہے۔ اور اس دوران اوہ گرفتار وی ہوندا ہے، اوہنوں پولیس گرفتار وی کردی ہے، اوتھوں جیل توں فرار وی ہو جاندا ہے۔ اور پرویز راہی دا وی اس وچ چند اک سین ہن پرویز راہی دے وی۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔